بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بیگ صابر صابری تہاڈی سیوا چ اک نویں غزل دے نال حاضر اے، تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ سجنو، تسیں غزلاں، شاعری سندے او، پسند کردے او، تہاڈا بہت شکریہ۔ جے تہانوں پسند آوے تے ایہنوں لائک کریا کرو، شیئر کریا کرو تے سجناں سنگیاں نال ایہنوں شیئر وی کریا کرو، چینل وی سبسکرائب کرو۔ تے میری کوشش ہوندی اے کہ میں تہاڈے ذوق شوق دے مطابق جیہڑی اے کوئی چیز پیش کراں، جیہڑی تہانوں وی اچھی لگے۔ کہ غزل پیش خدمت اے کہ کر آئے نیں ملاقات، نہیں ستے۔ کر آئے نیں ملاقات، نہیں ستے، سنیا ساری رات نہیں ستے۔ کر آئے نیں ملاقات، نہیں ستے، سنیا ساری رات نہیں ستے۔ ہے وے چنا توں ای دس ہاں، ہے وے چنا توں ای دس ہاں، کی ہوئی نیں گل بات نہیں ستے۔ ہے وے چنا توں ای دس ہاں، کی ہوئی نیں گل بات نہیں ستے۔ تے ستا پیا وی سوچدا رہنا، ستا پیا وی سوچدا رہنا، ساڈے لئی سادات نہیں ستے۔ ستا پیا وی سوچدا رہنا، ساڈے لئی سادات نہیں ستے۔ تے میں دکھاں دے دن پا آیاں، میں دکھاں دے دن پا آیاں، دل وجائی پرات نہیں ستے۔ میں دکھاں دے دن پا آیاں، دل وجائی پرات نہیں ستے۔ لگدا اے کسے راہ جاندے ول، لگدا اے کسے راہ جاندے ول، پا بیٹھے نیں جھات نہیں ستے۔ لگدا اے کسے راہ جاندے ول، پا بیٹھے نیں جھات نہیں ستے۔ میرے نین اڈیک اوہدی وچ، میرے نین اڈیک اوہدی وچ، بھل گئے نیں اوقات نہیں ستے۔ کسے دا مکھڑا پڑھدا ساں پیا، کسے دا مکھڑا پڑھدا ساں پیا، سن کے کئی قرات نہیں ستے۔ تے یار گدا جد آلھنا ڈگا، یار گدا جد آلھنا ڈگا، مڑ اس رکھ دے پات نہیں ستے۔ کر آئے نیں ملاقات، نہیں ستے، سنیا ساری رات نہیں ستے۔ ہے وے چنا توں ای دس ہاں، کی ہوئی نیں گل بات نہیں ستے۔